الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم وقال الله تبارك وتعالى رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله قال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله تعالى جعل الحق على لسان عمر وقلبه فرق الله به بين الحق والباطل أو كما قال صلى الله عليه وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب
دی حاضرین اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے. ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا مولا کریم ساڈی سب دی بخشش اور نجات دا ذریعہ بنائے. جس طرح آج جمعہ ادا کرنے دی غرض نال اس مرکز سدیس مسجد یوسف اندر حاضر ہوئے ہیں، اللہ تعالیٰ روز محشر جنت کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے، اور نبی پاک علیہ السلام دے خوشبودار ہتھاں چو اللہ سب سارے جامع کوثر نصیب فرمائے. حضرات جتھوں جتھوں تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ ہر قدم تے اجر و ثواب اور نیکیاں عطا فرمائے. آج خطبہ جمعۃ المبارک اندر ایک عظیم شخصیت کا تذکرہ کرنا ہے، جو شخصیت محرم الحرام دی پہلی تاریخ نو جامع شہادت نوش کر کے اس دنیا تو تشریف لے گئے، جنہ دا دور خلافت انتہائی سنہری دور سی، جنہ دے دور اندر دنیا دے کونے کونے تے عدل تے انصاف تے چراغ روشن ہوئے. 22 لاکھ مربع میل زمین تے حکمرانی کرنے والا، قرآن و سنت دے چنڈے لہران والا، اللہ دے دین دا پرچار کرنے والا 22 لاکھ مربع میل دا حکمران، جنہ دا نام ہے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ. مسلمانوں، جتنے صحابہ آئے نبی پاک علیہ السلام دے مرید بن کے آئے، آپ دے صحابی اور مرید بن کے آئے. ہاں صدیق اکبر جیسی ہستیاں آئیاں، نبی پاک دے مرید بن کے آئے. غنی جیسے دنیا تے آئے، میرے پاک نبی دے مرید بن کے آئے. عمر کلا مرید نہیں بن کے آیا، نبی دیا دعاواں دی مراد بھی بن کے آیا ہے. عمر نبی پاک دے مرید بھی بن کے آئے، آقا دیا دعاواں دی مراد بن کے آئے. کوئی بات کہندے اے پتر میں اللہ کو منگ منگ کے لیا، کسے بیٹے دے بارے ماں کہندی ہے اے پتر میں اللہ کو منگ منگ کے لیا. عمر وہ شخصیت ہے جی دے بارے تیرے میرے مصطفیٰ نے فرمایا عمر او عمر ہے جنہوں میں مصطفیٰ نے اللہ تو منگ منگ کے لیا، منگ منگ کے لیا. کیویں منگیا؟ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اللہ دے محبوب نے دعاواں کی دیا، مالک دے سامنے التجاواں کی دیا، اللہ دے سامنے صداواں کی دیا. اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الخشاب. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ تو دعاواں کی دیا نے، اے میرے ارشام والے یا ربا، اے میرے مہربانا، یہ کائنات دیا چولیاں پرنے والے، ساری کائنات دیا بولیاں جاننے والے، ساری کائنات دیا لوڑا توڑا پوریاں کرنے والے، میں تیرا محمد دعا کرنا اللہ جی اپنی ذات واسطے نہیں مانگدا، تیرے دین واسطے پیا مانگنا، اپنی ذات واسطے اپنی خدمت واسطے نہیں مانگدا، اللہ تیرے دین دے وقار واسطے مانگنا. اللہم اعز الاسلام بعمر بن الخطاب. اے میرے مولا اسلام دے وقار واسطے عمر دے دے، اللہ اسلام دی عزت واسطے عمر دے دے، اللہ اسلام دی سربلندی واسطے عمر عطا فرما. اللہ واللہ اللہ میرے پاک نبی نے اللہ کو منگ منگ کے لے آئے. میں صدقے جاواں قربان جاواں، آئے تے کیویں آئے میرے عمر؟ اے اوے عمر جڑا کفر دے اندر بڑا مضبوط ہویا کردا سی، کافراں دا منیا تنیا چودھری ہویا کردا. اللہ اکبر کبیرہ. کہندے نے ایک دن میں نا خانے کعبے کو گزریا، اللہ جی آج جننے آئے نے میرے ویر آجی تنویر سمیت، آج جننے میرے ویر آئے بزرگ آئے میری ماما بہن آئیاں، اللہ سب نو مکے لے جا، سب نو بیت اللہ دیا نمازہ نصیب فرما. فرما دے میں بیت اللہ کو گزریا تے نبی پاک قرآن دی تلاوت پہ کر
نبی پاک قرآن دی سورۃ الحاقہ دی تلاوت 29واں پارہ ہے پڑھتے جا رہے عمر کہتے ہیں جدو قرآن دی آیتاں میرے کنی پئیاں میرے قدم رک گئے میرے پیر رک گئے میں کھڑا ہو گیا اس انتظار اندر کہ سنا تے صحیح محمد کی پڑھ رہا ہے ایک کیسا کلام ہے اللہ واللہ آمینہ دلال کی پڑھ رہا ہے ایک کیسا کلام پڑھ رہا ہے کہتے میں کھڑا ہو گیا میں سندا رہا اللہ اکبر کبیرہ جدو ایتا مل گیا الحاقۃ ملحاقہ وما ادراک ملحاقہ فرماتے میں سویا نا ایتا سبحان اللہ کیسیاں لڑیاں پروتیاں میرے دل اندر خیال آیا لگدا ہے محمد نے شاعری سیکھ لی ہے اے محمد شاعر بن گیا صلی اللہ علیہ وسلم شاعری سیکھ لی ہے شعر کہندا ہے شعر بنا رہا ہے اللہ واللہ اتفاق ایسا آیا حالے میں دل میں سوچ رہا محمد تو شاعر لگ دے شعر بنا رہے تے نبی پاک نے قرآن دی آیت پڑھی وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون ایک کلام کسی شاعر دا کلام نہیں ہے اللہ واللہ قرآن کسی شاعر دا کلام نہیں تھوڑے لوگ ایمان میں آنے والے میں سوچیا میں بولے آتے نہیں میں تے دل اندر ہی سوچیا شاعر بندہ ہے ان نے تے فوری قرآن دی آیت پڑھ چھڑی ہے وما ہوا بقول شاعر ایک کلام شاعر دا کلام لگتا ہے محمد نجومی بن گیا ہے کاہن بن گیا ہے اور میرے دل دی گل پہنچ رہی میں دل اندر سوچیا انہیں ایت پڑھ دیتی ہے اتفاق ایسا ہویا حالے میں سوچ رہا محمد شاعر ہے آمینہ دلال شاعری کر رہا ہے آپ نے ایت پڑھی وما ہوا بقول کاہن قلیلا ما تذکرون آپ نے ایت پڑھی ہو لوگوں ایک کلام کسی کاہن دا کلام نہیں نجومی دا کلام نہیں اللہ واللہ جناب عمر فرماتے میں سوچی پہ گیا یار دل وچ گلاں دیاں نے محمد قرآن پڑھ دیندا ہے اے تے انج لگدا ہے اے کسی دنیا دے بشر انسان دا کلام نہیں اے کسی غیبی ذات دا کلام ہے اللہ واللہ کیڑا کلام ہے مسلمان قرآن دے نیڑے آؤ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جی قرآن دے نال دلوں پیار پاویں جی قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں اللہ واللہ جناب عمر فاروق نے قرآن سنیا جناب عمر نے سارے بولو ادھر قرآن دا اثر ہے ادھر نبی پاک دی دعا دا اثر ادھر قرآن اثر کر رہا ہے ادھر آقا دیا دعاواں آسماناں نو چیر کے اللہ کو پہنچیاں نے اللہ واللہ میرے مالک نے دعاواں قبول کر لیاں اللہ پاک نے اپنے محبوب دیا دعاواں قبول کر لیاں اللہ واللہ خالق کائنات نے عمر جیسا ہیرا میرے پاک نبی دی چولی پا چھڑے
عمر جیسا ہیرا اللہ نے نبی پاک دی چولی پا دیتا، مانگ مانگ کے لیا، التجا کر کے لیا، مال کے کائنات کے دامن پھیلا کے لیا، اللہ پاک کے چولیاں پھیلا پھیلا کے لیا۔ اللہ اللہ اللہ، یار نے ہے یار تو ایک یار منگیا، یار نے ہے یار تو، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ نہیں سمجھ آئی پھر سن لو، ایمان تازہ ہو جائے۔ اللہ اللہ اللہ، نبی پاک دے صحابہ دے نوکراں، کملی والے دے غلاماں دے غلاماں، اسی تے پاکستان دی گلی گلی تمہاں پانیاں نے، پاکستان دی بلکہ پوری دنیا دی گلی گلی صحابہ دے نام دیا تمہاں پانیاں نے۔ ایک یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ کافران دے سامنے حق دے اعلان لئی، تو کافران دے سامنے حق دے اعلان لئی، کافران دے سامنے حق دے اعلان لئی، دین اسلام نو جگت پھیلان لئی، دین اسلام نو جگت پھیلان لئی، آقا سونے کیسا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ اللہ اللہ اللہ، شانہ والا عمر جرار منگیا۔ کیسا عمر رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ۔ عمر آیا عمر نو جان دی خدائی ہے، بھئی عمر آیا عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر نے کافران دی کیتی چات بائی ہے، عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر نے کفر دی چاہ کیتی تباہی ہے۔ اللہ واللہ اللہ، کفر لئیو ننگی تلوار منگیا، کفر نہیں ہو ننگی تلوار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ یار نے ہے یار تو، یار نے ہے یار تو، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر عمر جرار منگیا۔ اللہ واللہ اللہ، کیسی شان والا عمر، کی میں دسا تینوں کی عمر دی شان، کی میں دسا تینوں کیسی عمر دی شان، کی میں دسا تینوں کیڈی عمر دی شان، عمر جا بول دا تے بن دا قرآن، عمر جا بول دا تے بن دا قرآن، عمر جا بول دا تے بن دا قرآن۔ اللہ کو لو کیسا کردار منگیا، شانہ والا بولو، شانہ والا عمر جرار منگیا۔ منگن والا جے ہو جاؤ چاہندہ ہے، او دی مانگنی او دی منگی چیز بھی آلام دی۔ اللہ واللہ، ایک بندہ ہے او کی مانگدہ یا اللہ کو ٹوٹی جی شہبر ہی دے دے، ایک ٹوٹی جی شہبر ہی دے دے، ایک مانگدہ یا اللہ تیرے دین واسطے محنت کرنی ہے، پاجنس کرنی ہے، تو کروڑا کڑی دے دے۔ منگن منگن فرج ہے کہ نہیں؟ اور فرق ہے نا، کوئی مانگنا ہے پتر مل جائے، پٹواری بنانا ہے بیٹا مل جائے، تحصیلدار بنانا ہے بیٹا مل جائے، تھانے دار بنانا ہے، کوئی مانگنا ہے اللہ پتر دے دے تیرے دین دا عالم بنانا ہے۔ منگن منگن چاہے تے منگن والا سونا مصطفیٰ ہوئے، تے دین والا عرش والا خدا ہوئے۔ تے مصطفیٰ نے کو ماری موٹی چیز مانگنی، اور میرے نبی دیا منگا میں کوچیاں نے کی منگیا، اللہ سونے خطاب دا بیٹا عمر دے دے، اے میرے مولا خطاب دا بیٹا عمر دے دے۔ دعاواں کیتیاں جا رہیاں، دعاواں کیتیاں جا رہیاں، کون دعا کر رہا ہے؟ اللہ واللہ اللہ، لوگوں اس نبی نے دعا کی تھی
جنوں ابراہیم علیہ السلام نے اللہ تو منگ کے لیا، جنوں اللہ پاک تو ابراہیم علیہ السلام نے منگیا، اللہ ابراہیم علیہ السلام نے اللہ کو کعبے اندر مصطفیٰ منگیا تے مصطفیٰ نے کعبے اندر اللہ کو عمر منگیا۔ کیسی پیاری ڈیمانڈ ہے میرے مصطفیٰ دی۔ اللہ اسلام دے غلبے واسطے عمر، صحابہ کہندے نے جدو عمر نے کلمہ پڑھیا، عمر نے کلمہ پڑھیا، انج لگتا سی جویں اسلام پردے چوں باہر آ گیا ہے۔ عمر نے کلمہ پڑھیا، انج لگتا سی اسلام کھل کھلا کے میدانہ چا گیا ہے۔ او اللہ واللہ اسلام میدان چا گیا ہے، اسلام پردے چوں باہر نکل آیا۔ لوگوں انج لگتا ہے عمر دے آیا اسلام دی عمر ود گئی، عمر دے آیا اسلام دی عمر ود گئی۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سنو ذرا دوسرا انداز، میرے عمر دے کلمہ پڑھن دا دوسرا انداز۔ سبحان اللہ سبحان اللہ۔ جا رہے ہیں آج چھڑنا نہیں، محمد دا خاتمہ کر دینا، نعوذ باللہ شہید کر دینا ہے۔ کون کہندا ہے؟ کدو جدو پتہ نہیں سی، جدو محمد یا محبتاں دل وچ نہیں سڑائیاں، جدو قرآن دا پیار نہیں سی آیا، اسلام دا نکھار نہیں سی آیا، ادو کہندا میں آمنہ دلال نو چھڑنا نہیں۔ جا رہے نے راستے دے اندر ایک بندہ ملیا، کہنے لگا سوچتا کدھر دیاں تیاریاں، کیویں بڑے جذبات اندر جا رہے، بڑے غصے چ جا رہے، کہندا اج میں محمد دا معاملہ ختم کر دینا ہے، محمد دی کہانی ختم کر دینی ہے صلی اللہ علیہ۔ یہ کہتا ہے لات منات عزا حبل، یہ دیوتے دیویاں کچھ نہیں کر سکتے، جو کرتا ہے عرش والا اللہ کر دے۔ آج میں رولا بکائی دینا، توجہ میرے وال سونا نہیں، خطبہ ادب نال سنو، محبت نال سنو، اللہ تہاڈا آنا قبول فرمائے، اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے۔ حضرات انہاں کہا جب کہانی ختم، اچھا لیا کہانی ختم کرنی ہے، تیری بہن وہ دا کلمہ پڑھے، تیرا بہن ہوئی وہ دا کلمہ پڑھے، تو کہنا میں محمد نو بٹھا دے ہیں؟ سچی گل پیا کر رہے ہیں، کہنا جھوٹ بول رہے ہیں؟ تیرے گھر میں اسلام آ چکے ہیں، تیرے گھر میں اسلام داخل ہو چکے ہیں، تیری بہن بھی کلمہ پڑھ دی ہے، تیرا بہنوئی بھی کلمہ پڑھ رہا ہے، سیدھا بہن دے دروازے تے گیا۔ توجہ فرمانا پکی والو، شیخو پورا والو، جا کے عمر نے پہن دے دروازے تے کان لایا، اندروں قرآن دی آواز آئی۔ اے سبحان اللہ ذرا اچھی کہہ دیو، میں خود کہہ رہا کہہ دیو۔ عمر نے پہن دے دروازے تے کان لایا، اندروں جب تک بولو گے نہیں اگلا جملہ نہیں آئے گا۔ عمر نے دروازے تے کن لایا، پہن دے دروازے تے اندروں قرآن دی تے آج جڑا 15 پشتیاں مسلمان، او تو چند گھنٹے ہوئے نے کلمہ پڑھے نو، یا ایک یا دوسرا دن ہویا کلمہ پڑھے نو، اندروں قرآن دی آواز آ رہی ہے۔ ساڈا 7 پشتیاں مسلمان ہے، 14-15 پشتیاں مسلمان ہے، اے دے دروازے تے کن لا لو، اندروں گانے دی آواز، موسیقی دی آواز، میوزک دی آواز، کنجراں دی آواز، کنجریاں دی آواز، بک بک دی آواز، گانے دی آواز، ڈرامے دی آواز آئے گی۔ اور مسلمانہ سوچ ذرا، رب نے تینوں مسلمان بڑھایا، اسلام عطا فرمایا، چھوڑ گانے بجانے، قرآن سنیا کر، چھوڑ گانے بجانے میری بہنا، قرآن سنیا کر، قرآن سنیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے لوگوں ذرا توجہ کیجئے نا، قرآن دی آواز آئی، دروازہ کھڑکایا، اندر گئے، پہلے نے قرآن چھپاتا کہ تھی بے ادبی نہ کر دے، کفر اندر محو ہویا ہے، بے ادبی نہ کر دے۔ کی پڑھ رہے سو؟ کوئی نہیں، بس جاؤ نا، کی پڑھ رہے سو میں نے بھی دسو۔ پاجی کوئی نہیں، بیٹھو، پانی شانی لگا، باقی گلا بات اندر، پہلے لے آؤ کلام، لے آ کے سناؤ دکھاؤ۔ بہن کہنے لگی کب تک ڈرتی رواگی، کھل کھلا کے کہنے لگی او قرآن اساں قبول کر لیا اسلام، آج تو بعد کملی والے تو جند جان قربان،
اللہ واللہ اللہ اج تو بعد توحید تے ساڈا ایمان، اج تو بعد کملی والے دی رسالت تے ساڈا ایمان ہے۔ اللہ واللہ اللہ کہن لگا لے آؤ مینوں دکھاؤ، نہیں نہیں ویرا تو پلیت ہے، تو مشرک ہے، تو ٹھاکراں دی پوجا کرن والا، تو بتاں دی پوجا کرن والا، میں تینوں قرآن نہیں دینا۔ اللہ واللہ اللہ حملہ کر لگ پیا ہے، مار لگ پیا ہے، کدے بہنوئی نو مار دے، کدے بہن نو مار دے۔ اللہ واللہ اللہ بڑا ماریا تے مار مار تھک گیا ہے۔ پھر خیال آیا یہ تے ایک دبکا نہیں سن سہندے تے اج میری چپیڑا بھی صحیح جاندے نے، تلوار تے وار بھی صحیح جاندے، انہوں اثر نہیں ہو رہا، لگتا ہے کوئی انوکھا ہی رنگ چڑھ گیا ہے، لگتا ہے کوئی انوکھا ہی رنگ چڑھ گیا۔ پتہ تے کراں کتے میں ہی غلط فہمی چ نہ ماریا جائے۔ بہن نو کہندا نہیں پینے دکھا دے، ہاتھ نہیں لاؤندا اپنے ہتھی پڑھ کے سنا دے۔ تے بہن نے کی سنایا ہے؟ گانے نہیں سنائے، بہن نے کی سنایا ہے؟ گیت نہیں سنایا، بہن نے کی سنایا؟ ٹولے تے مائیے نہیں سنائے، بہن نے پرانو کی سنایا؟ اللہ پاک دا قرآن سنایا ہے۔ بابا جی سمسام دی روح تڑپ اٹھی ہے، تاہا دیاں اے تاہا لے پہلیاں ہی آئیاں سی، بہن نے ویر تائیں پڑھ کے سنائیاں سی، بہن نے ویر تائیں پڑھ کے سنائیاں سی۔ اور کی ہے چھم چھم پیا روے نالے دیندہ دہائیاں سی، ہنجواں دے نال داڑی پج گئی سردار دی، اچھی شان مدینے والے احمد مختار دی۔ اللہ واللہ اللہ ہن قرآن سنے تے قرآن دا دل تے اثر ہو گیا ہے۔ ہن کی ہو رہا ہے؟ کہندا وی پے مینوں اپنے ویر اپنے نبی کو لے جا، اپنے محبوب کو لے جا، اپنے آقا کو لے جا۔ کہن لگی نہیں نہیں تو سرکاری مجرم ہے، تو میرے نبی دی بے ادبی کرے گا، تو میرے مصطفیٰ کو پریشان کرے گا۔ اللہ واللہ اللہ کہندا جیڑیاں بے اعتباریاں پہنے ا میرا صافہ لے لے، میری مشکاں بن لے، میرے ہتھاں نو بن لے، جویں جان لے مینوں محمد دے قدماں چ لے چل، جویں جاننی مینوں محمد مصطفیٰ دے قدماں چ لے چل، اپنا ہی صافہ دیندا ویکھو دلیریاں، اپنا ہی صافہ دیندا ویکھو دلیریاں، فاطمہ پہنے بن لے مشکاں تو میریاں، بہن نے ویر دیاں بائیں انج پیشاں الیریاں، صافے دے نال گنڈ کس کے چمار دی، اچھی شان مدینے والے احمد مختار دی۔ بہن جا رہی ہے ویر نو لے کے میرے پاک نبی دے کول۔ اللہ واللہ اللہ آؤ لوگوں سن لو ذرا، جدو نبی پاک دے قریب گئے آقا کتھے نے دار ارکم دے اندر، دار ارکم دے اندر میرے پاک نبی تعلیم دے رہے، قرآن پڑھا رہے ہیں، لوگ آ کے کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں۔ تو جو بھکھی والو، شیخو پورا والو، پاکستان والو، محبت دے نال سننا، پیار دے نال سننا۔ اللہ صحابی دی نظر پہ ہی عمر آ رہے ہیں، کون آ رہے ہیں؟ عمر آ رہے ہیں۔ صحابہ دے اندر کھلبلی پہ گئی کہ عمر آ گیا، اے نبی پاک نو نقصان پہنچائے گا، اے نبی پاک نو پریشان کرے گا۔ تے چند دن ہوئے سن کلمہ پڑھیا اللہ دے شیر امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو، چند دن ہوئے کلمہ پڑھیا، پوچھنے لگے کی گل یار خیر ہے کی پریشانی؟ لیکن پھر کیا ہے؟ پھر کیا ہے؟ اگر خطاب سردار دا بیٹا ہے، میں بھی سردار عبدالمطلب دا بیٹا ہے۔ اگر وہ چودھری دا بیٹا ہے، اسی بھی نتھو پھتو نہیں ہے، میں بھی سردار دا بیٹا، جے میرے مصطفیٰ میں نہیں کر کے دیکھے گا، اے دی تلوار نہ دی تون لا دیاں گا۔ اللہ واللہ اللہ یہ چنگی نیت لے کے آیا، پروٹوکول دے آنگے، چنگی نیت لے کے آیا ہے، محبت کرانگے، پیار کرانگے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ لوگوں سنو ذرا جنہوں گلنا باتاں ہوئیاں، میرے پاک نبی نے فرمایا او میرے سنگیوں خیر دے نا، او میرے صحابہ خیر دے نا۔ آقا جی عمر آ گیا ہے، کتھے؟ سامنے آ رہا۔ آپ نے دیکھا فرمایا گھبراؤ نہیں،
रात वाला दुआ वाला तीर निशाने ते लग गया है। रात वाला दुआ वाला तीर निशाने ते लग गया है। आप नहीं आया मांग के ले आए, आप नहीं आया, आया है तो आने दो, खोल के बोलो, आया है तो आने दो। जितनी ज्यादा तवज्जो होगी उतना ज्यादा मजा आएगा। आया है तो आने दो, बिछा दो पल के राहों पर। आजी तनवीर ने तोड़े आराम च दरियां बिछाइयां, कालीन बिछाया, मरहबा के आए, मोस्ट वेलकम के आए। अल्लाह इन्हां दा प्यार कबूल फरमाए। आया है तो आने दो, बिछा दो पल के राहों पर। ये पहला सा नहीं लगता, करो ना शक निगाहों पर। ये आया है न जाने को, ये आया है न जाने को, अल्लाह का इंतखाब आया, खुदा का इंतखाब आया। तुम्हें यारो मुबारक हो, उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह से मैंने मांगा था, दुआओं का जवाब आया, दुआओं का जवाब आया। उमर कोल बैठ गए। आपने फरमाया उमर यार तू ते तड़ियां लाने वाला, तू मेरे खिलाफ धमकियां लाने वाला, तू मेरे खिलाफ आवाज़ां बुलंद करने वाला, अज किवें आना होया, किवें आना होया? वो क्या थी चीज़ जो तुझको मेरी महफिल में लाई है? ये तवज्जो करे, अल्लाह दा वास्ता ही तवज्जो करे। तेन मेरे फरूक आज़म की अज़मत समझ आए, फरूक आज़म का प्यार समझ आए। मैं सदके जावा, कुर्बान जावा। अल्लाह वल्लाह अल्लाह मेरे नबी ने की पूछा है, वो क्या थी चीज़ जो तुझको मेरी महफिल में लाई है? अचानक आज तब्दीली बताओ कैसे आई है? उमर की कह रहा है, सुनी मैंने बहन से जो लेकर तू किताब आया, सुनी मैंने बहन से जो लेकर तू किताब आया, जो लेकर तू किताब आया। तुम्हें यारो मुबारक हो, उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। बैठिया बैठिया मेरे पाक नबी ने फरमाया, बिलाल मुनादी कर, साथी जमा कर नमाज पढ़िए। बिलाल मुनादी कर, साथी जमा कर, की करिए? अल्लाह सानू पक्के नमाजी बना, साड़ियां औलादां नू नमाजी बना, साढ़े भैणां भरावां नू नमाजी बना, साढ़े बड़ियां छोटियां नू नमाजी बना, साड़ियां भैणां भाइयां नू नमाजी बना, साढ़े अजीज़ो अकारब नू नमाजी बना, साढ़े आनियां गुआढ़ियां नू नमाजी बना। अपने अपने घर ते नज़र मारो, साढ़े घर विच कोई बेनमाज से नहीं है। मैं अपने घर ते नज़र मारना, तुसी अपने घर ते नज़र मारो, कोई बेनमाज ते नहीं। की ख्याल है? हलाल कमा के खिलाया करो, औलाद नेक होएगी। हलाल कमा के खिलाया करो, औलाद दे रगां च हलाल दा खून होएगा, औलाद नेक बनेगी। जड़ी औलाद नेक होएगी, माँ बाप के वास्ते आप ही सदका जारिया बन जाएगी। हजरात इकरामी, आपने फिर बिलाल बंदे इकट्ठे कर। उमर हौली जी कहते, या रसूल अल्लाह कित्थे नमाज पढ़नी? उमर इत्थे ही पढ़ लांगे दारे रकम ची। या रसूल अल्लाह क्यों? खाने काबे च नहीं, बैतुल्ला च नहीं? फरमाया उमर मेरी जमात कमज़ोर है, सहाबा कमज़ोर ने। अबू जाल जुल्म कर दे, मक्के दे वडेरे जुल्म कर दे ने, उमर दा खून खाल उठिया। अल्लाह वल्लाह अल्लाह की अर्ज़ा कर दे ने, मेरे ईमान लाने से क्यों छुप छुप कर इबादत हो? मेरे
छुप छुप कर इबादत हो, पढ़ेंगे आज काबे में आए रोके जिसकी ताकत हो। उड़ा दूंगा मैं सर उसका कुफर का जो नवाब आया, कुफर का जो नवाब आया। तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया, उमर इब्ने खत्ताब आया। अल्लाह से मैंने मांगा था दुआओं का जवाब आया, दुआओं का जवाब आया। अल्लाह वल्लाह और लोगों उमर इस्लाम विच आए, उमर इस्लाम विच आया, इस्लाम पर्दे च बाहर आ गया, इस्लाम खुल खुला के बाहर आ गया। अल्लाह वल्लाह इस्लाम दे परचम लहराने लगे, डंके बजने लगे, मैं कुर्बान जावा। फिर उमर एडा कीमती हो गया, एडा कीमती बन गया। एक दिन नबी पाक दे नाल नाल ना खाने काबे दा तवाफ कर रहे सन। अल्लाह अल्लाह खाने काबे दा नाम आंदा है, तेरे मस्कीन बंदे कारी खालत तो चलिया नहीं जाता। अल्लाह दिल तरस गया, दिल तड़प गया। अल्लाह मदीना भी दिखा दे, मक्का भी। अल्लाह मक्के बुला ले, मदीने बुला ले, कह दो अल्लाह मक्के बुला ले, बैतुल्ला बुला ले, काबे बुला ले। अल्लाह वल्लाह अल्लाह मेरे सोनिया रब्बा वे तेरे काबे जान जी करदा। मेरा कल्ले दा नहीं, मेरे वीरां दा जी करदा है, मेरे बुजुर्गां दा जी करदा है, मेरी बहनां दा जी करदा है। साडे सोनिया रब्बा वे तेरे काबे जान जी करदा। पी पी के ज़म-ज़म पानी सीने ठंडा पान जी करदा। उमर नबी पाक दे नाल बैतुल्ला दे सेन अंदर तो आप करदे ने मुकाम इब्राहिम आया। किया है मुकाम इब्राहिम ते ना दो कदमां दे निशान ने, ये बाबा जी इब्राहिम अलैहिस्सलाम दे कदम ने। इत्थे खड़े हो के ना इस पत्थर ते अल्लाह दे खलील ने खाना काबा बनाया सी। मस्जिदां बनाना नबियां दा शेवा है, इब्राहिमी सुन्नत है, मुस्तफवी सुन्नत है। हज़रात मुकाम इब्राहिम आया। आका जी निशान कैसे ने? आपने फरमाया उमर ए मेरे जद्द अमजद, मेरे दादा जान, मेरे बाबा जान इब्राहिम अलैहिस्सलाम दे कदमां दे निशान ने। इस पत्थर ते खड़े होके मेरे बाबा जान ने बैतुल्ला तमीर कीता सी। अल्लाह ने दुनिया ते यादगार सलामत रखी। ते आका जी इत्थे दो नफल न पढ़ लईए, अफला नत्तखिजुहु मसल्ला। आका जी इन्हू मसल्ला बना के दो रकाता ना पढ़ लिए। किन्ने क्या? सारे बोलो, उच्ची बोलो। की क्या है? अल्लाह दे रसूल जी इत्थे दो नफल पढ़ लिए तो कुरान आ गया, अल्लाह दा पैगाम आ गया, जिब्रील लेके आया। वत्तखिजू मिन मक़ाम इब्राहीम मुसल्ला। मिन मक़ाम इब्राहीम मुसल्ला। मालिक दा पैगाम आ गया, अल्लाह दा कुरान आ गया। ये मेरे सोने कमली वाले आ, वद्दुहा चेहरे वाले आ, वल्लैल जुल्फा वाले आ, माज़ाम दे काजल वाले आ, यासीन व ताहा दे ताज वाले आ, सिदरतुल मुंतहा दे मिराज वाले आ। ये मेरे सोने अलम नशरा दे सीने वाले आ, ये खुशबूदार पसीने वाले आ, ये मेरे मक्के मदीने वाले आ। मेरे सोने नबी ऐलान कर दे वत्तखिजू मिन मक़ाम इब्राहीम मुसल्ला। और लोगों मुकाम इब्राहीम मुसल्ला बना लो। जे मेरा उमर चाहता है तो उमर दा रब भी चाहता है। जे उमर दी तमन्ना है मुकाम
مقام ابراہیم مسلح بن جائے تے عمر دے رب دی بھی تمنا ہے مقام ابراہیم مسلح بن جائے جی عمر دی خواہش ہے مقام ابراہیم مسلح بن جائے عمر دے رب دی بھی خواہش ہے مقام ابراہیم مسلح بن جائے حاجی دا حج مکمل نہیں عمرہ کرنے والے دا عمرہ مکمل نہیں جب تک مقام ابراہیم تے نفل نہیں پڑے جان گے کیوں بھی مول پایا کہ نہیں عمر دے ایمان دا عمر دے ایمان دا مول پہ گیا عمر کتنا قیمتی بن گیا عمر زمین تے بول دے آسمانہ تو قرآن بن کے آ جاندہ میری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی اماں جان فرما دیاں نے عجیب گل ہے قرآن میرے گھر اتردا ہے تے رائے عمر دے مطابق اتردا ہے قرآن میرے گھر وچ اتردا ہے رائے عمر دی ہوندی ہے نبی پاک دی بیوی سیدہ میمونہ جاریہ نے قد ذرا بڑا ہے جناب عمر نے ویکھیا مومنہ دی ماں جا رہی ہے رستے ایک سائڈ تے یہودی کھڑے نے رستے ایک سائڈ تے خیال جے آیا کہ یہودی ساڈی اماں نو ویکھن گے ایک کافر لوگ ساڈی ماں نو ویکھن گے اے نہیں ہونا چاہیے یا رسول اللہ دعا کرو اللہ پردے دا حکم نازل کرے ساڑیاں ماما ساڑیاں بیبیاں ساڑیاں پہنا باہر نکلن دے غیر مارن انہاں دے چہرے ویکھن عمر دی غیر تو برداشت نہیں دا اللہ دے رسول دعا ہی کر دیو اللہ پردے دا حکم نازل کر دے وے عورتاں مسلمان عورتاں با پردہ بن جان اللہ پاک جناب عمر نے زمین تے رائے دیتی مشورہ دیتا ہے مالک کائنات دا قرآن آ گیا یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے میرے سونے مصطفیٰ اے میرے سونے کملی والے مسلمانہ دیاں عورتاں نو اعلان کرو اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو کہ پردہ کریا کرن اوڑنیاں اوڑیا کرن مشورہ کی ہے رائے کی دیئے خواہش کی دیئے بولو تمنا کی دیئے تمنا عمر نے کی دی اللہ پاک نے قرآن بنا چھڑے ہے شراب حلال سی لوگی پیندے سن شراب لوگی پیندے سن عمر نے اس کیتا سونے دعا کرو اللہ شراب نو حرام کر دے وے اللہ پاک نے شراب کی حرمت دا حکم نازل فرمایا اللہ نے قدر کیتی ہے میرے عمر دے ایمان دی اللہ پاک نے قدر کیتی میرے عمر دے ایمان دی اللہ واللہ اللہ عمر اتنی غیرت والا ہے عمر اتنے پیار والا ہے عمر اتنی عصمت والا جدوں منافقہ نے اماں عائشہ کے الزام لائے سے نا کہ انہیں راتی صفوان نال سفر کیتا ہے تے ایک دے وہ بھی جوان ہے عائشہ بھی جوان ہے اینا رستے اندر کوئی غلطی کیتی ہوئے گی عبداللہ بن ابی منافق نے شوشہ چھڑ دیتا لاجنا مدینے دے اندر چیمے گویاں شروع ہو گیاں عائشہ تے صفوان راتی کٹھے آئے نے اینا رستے اندر کوئی گناہ ضرور کیتا آئے گا مسلمانوں شرارت منافق عبداللہ بن ابی نے کیتی ہے میرے پاک نبی مہینہ پر پریشان رہے مہینہ پر پریشان رہے ایک دن میرے پاک نبی نے صحابہ نو بلا لیا آپ منبر میں تشریف فرمائے آپ نے صحابہ نو بلا لیا آپ نے فرمایا بھی میرے سنگیوں میرے گھر والے دے بارے میں تکلیفاں پہنچائیاں جا رہی ہیں میرے اہل بیت دے بارے میں تکلیف پہنچائی جا رہی صحابہ کھڑے ہو کر رائے دے رہے ہیں ایتھو اٹھیا اوتھو اٹھیا اوتھو اٹھیا مہاجرہ چٹھیا انصاریاں چٹھیا رائے دیتی جا رہی ہے میرے مصطفیٰ انتظار اندر کے عمر بھی بولے عمر بھی عمر تو نہیں بولتا فرمایا سونے پہلے باقی بولن پھر میں بولا گا چل بول یار عمر کو دے مشورہ عمر کھڑے ہو گئے تو جو میرے وال آقا جی پہلے تے دسو میرا سوال ہے عائشہ نال شادی تسا اپنی پسند نال کیتی کہ اللہ نے کروائی ہے عائشہ نال شادی تسی اپنی خوشی نال کیتی ہے کہ اللہ نے کروائی ہے فرمایا عمر تے اللہ نے کروائی ہے تے عمر دا جذبہ تھوڑا جا اور اپ ہویا آقا جی میرے اللہ دا انتخاب غلط ہو سکتا ہے میرے رب دا انتخاب غلط ہو سکتا ہے میرا رب جناب کے بارے کو غلط فیصلہ کر
نہیں کر سکتا۔ عمر جوش نال کھڑے ہو کے عرض کر دے آقا جی ہن اگلی گل کر رہے ہیں، آئے میدان در کیڑا ہے میرے نبی دے اہل بیت کے خلاف بکواس کرنے والا، او دی گردن ہوئے گی، عمر دی تلوار ہوئے گی۔ سبحان اللہ۔ واہ عمر بولیا تے لیٹے پر نبی دا دل ٹھار کے رکھ چھڑے، بولیا تے ذرا لیٹے پر نبی دا کلیجہ ٹھنڈا کر چھڑیا عمر نے۔ اللہ اللہ آؤ لوگوں سنو ذرا، عمر نے عرضہ کی دیا سر سونے جے تسی پاک ہو سونے ہو، یقیناً پاک ہو، تہاڈی بیوی بھی پاک، تہاڈے بارے اللہ دا فیصلہ غلط نہیں ہو سکتا۔ تہاڈے بارے اللہ دا فیصلہ غلط عمر رضی اللہ دور خلافت۔ ہاں عمر نے کنے سن یہ بھی سن لو، رات نو نماز پڑھ لے، اللہ سانو بھی تہجد گزار بنائے، راتاں نو اٹھ کے رون والا بنائے، رات نو اٹھ کے سجدے کرنے والا بنائے، راتاں نو اٹھ کے جاگ جا کے اللہ اپنے دروازے تے سوال کرنے والا سوالی بنائے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سن لو جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ اکبر کبیرہ۔ جناب عمر رات نو مصلی تے قیام کر دے، اللہ پاک دا قرآن پڑھ دے۔ ایک رات عمر نے نفل نیتے نے تے پڑھی جا رہے نے، انما اشکو بسی و حزنی الی اللہ۔ سورۃ یوسف دی آیت جناب یعقوب علیہ السلام نے دعا کی تھی سی۔ جناب یعقوب علیہ السلام نے جدو یوسف بیٹا گم ہویا، بنیامین چوری دے کیس اندر جناب یوسف نے رکھ لیا سی نا، اس ویلے جناب یعقوب علیہ السلام نے دعا کی تھی، انما اشکو بسی و حزنی الی اللہ۔ اللہ جی میں اپنے دکھاں دی شکایتاں تینوں سنانا، اللہ میں اپنے دکھڑے تینوں سنانا۔ اللہ واللہ اللہ پاک نے قرآن پاک اندر بیان کیتا، عمر نے نفر نیتے رضی اللہ تعالی جدو ہے تائینا انما اشکو بسی، لو رب نہ لگی ہوئی ہے، اللہ میں دکھڑے کنوں سناواں، اللہ میں غماں دی شکایتاں کنوں سناواں۔ اللہ جی تیرے بغیر کوئی دکھ ٹالنے والا نہیں، اللہ تیرے بغیر کوئی پریشانیاں دور کرنے والا نہیں۔ میں رستے چ آ رہا سا حافظ آباد تو میری ایک بہن نے فون کیتا جی جمعے میرے واسطے دعا کرانا، اللہ دین دنیا بہتر فرمائے، اللہ پریشانیاں دور فرمائے، اللہ حج کرائے، آمین کہہ دو آمین۔ ایک میری بہن نے یو کے تو فون کیتا اور نہ دے مائی صاحبہ بیمار میں اللہ انہوں نے شفا عطا فرمائے، کہہ دو اللہ تندرستی عطا فرمائے۔ سعودی اندر میری ایک بہنا دینی معاملات اندر محبت کرنے والی، اللہ دے تے رحمتاں فرمائے۔ حضرات جدو کوئی دعا دا کہے کھلے دل نال دعا کر دیا کرو، تہاڈا جانا کچھ نہیں کسی دا کم بن جائے گا، تہاڈا جانا کچھ نہیں، ساڈا جانا کچھ نہیں کسی دا کم بن جائے۔ لو جی یعقوب علیہ السلام دی دعا جدو عمر نے پڑھی نا تے نفل نیتے نے تے نفلاں چ قرآن دی آیت پڑھی تے نال ہی آنسو نکل گئے۔ ہن کی پڑھی جا رہے نے تے روئی جا رہے نے، روئی جا رہے نے، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ انما اشکو بثی وحزنی الی اللہ۔ عمر نے ساری نماز رو رو کے گزار دی تھی، ایک رات قرآن پڑھے ان عذاب ربک لواقع ما لہ من دافع، عذاب دیاں تائیاں عمر نالے پڑھی جا رہے نالے روئی جا رہے۔ اتنا پریزگار عمر، اتنا نیکوکار عمر، اتنا زہد والا عمر، اتنا تقوی والا عمر۔ اللہ ایک دن نماز پڑھ رہے سن یا ہاں پیشاب کر رہے سن، ایک بندہ کو گزریا، وہ میرے ملک میں السلام علیکم، آپ فارغ ہوئے نا تو غصہ چڑھیا بھی میں پیشاب کرنے ہیں تو تم نے سلام پھڑ کے نا ایک چپیڑ مار دی، کی کیتا چانڈ مار دی تھی۔ پھر خیال آیا عمر چنگا نہیں کیتا، عمر
چنگا چنگا نہیں کیتا تے کی ہویا تینوں سلام کہی بیٹھا بھول کے تے تو چانڈی مارتی ہے. تلاش کیتا انہوں لبیا ہاتھ جوڑے یار غلطی ہو گئی ہے معاف کر غلطی ہو گئی ہے امیر المومنین خلیفۃ المسلمین یار میں معاف کر دے. حضرات کتنا سادگی والا عمر قادسیہ اندر لشکر بھیجے ہے جنگ واسطے تے آپ راستے دے اندر چلے گئے رپورٹاں لین واسطے. کوئی قادسیہ دے علاقے جو رپورٹ لے کے آئے کی معاملہ بنے میرے صاحب میرے ساتھیاں دے نال کی بنے اللہ واللہ اللہ راستے اندر کھڑے نے مسلمانوں اللہ پاک نے فتح عطا فرمائی صحابہ نے جنگ جیت لی مسلمانہ جنگ جیت لی. ایک بندہ خوشخبری لے کے آیا ایک بندہ خوشخبری لے کے آیا گھوڑے تے سوار سی جدو مدینے ول آن لگا نا تے عمر فاروق ہمارے یار کھڑا ہی کہنا میرے کو اتنا ٹائم نہیں میں امیر المومنین خوشخبری سنانی ہے. عمر نال دوڑتے جا رہے ہیں زمین تے دوڑے جا رہے ہیں. ہاں بھئی کی بنیا پھر قادسیہ دا کی بنیا فرمایا اللہ پاک نے فتح عطا فرمائی اللہ پاک نے مسلمانوں نے فتح عطا فرمائی. ایک دن نا حکمران سن تے مدینے دیاں گلیاں چ گشت پہ کر پہرا پہ دے کیوں بھی تواڈے مسلمان حکمران بھی رات کو پہرے دیندے نے نا پہرے دیندے نے نا ماشاءاللہ اور نون لیگ والے بھی پی ٹی آئی والے بھی سارے ماشاءاللہ رات کو پہرے دیندے نے. تسی سو جاؤ سانو تساں ووٹ دیتے نے اسی تہاڈا پہرا دینے انجی ہے نا. کوئی روڈ نہیں محفوظ کوئی محلہ نہیں محفوظ کوئی شہر نہیں محفوظ جگہ جگہ تے ڈکیٹیاں سانپوں کو بند کر دیا سپیروں نے یہ کہہ کر سانپوں کو بند کر دیا سپیروں نے یہ کہہ کر بس انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے. عمر گلی آ رہے ہیں کی دیکھے آپ بچے رو رہے ہیں تو جو میرے وال آخری گلہ بچے رو رہے ہیں چولہے آگ جل رہی ہے ہانڈی چولہے تے پئی ہے بچے رو رہے ہیں. جناب امیر المومنین نے جا کے پوچھا بی بی بچے کیوں روندے وے میرا کی پوچھ رہے ہیں امیر المومنین دی جان نو پہ روندے امیر المومنین دے سر نو پہ روندے آٹا کوئی نہیں میں کتھوں روٹی کو آواں آٹا کوئی نہیں اناج کوئی نہیں میں کتھوں کھانا دیواں انہاں نوں بھکھا پیاں ستاندیاں اللہ واللہ اللہ اے اگ باڑی ہے ہانڈی چولہے تے خالی رکھی پانی اندر وٹے پا کے رکھے نے آپے رو رو کے سو جان گے ایویں ڈک کے نیند آ جائے گی اللہ واللہ اللہ. عمر کم گئے پریشان ہو گئے بی بی تھوڑی دیر انتظار کرنے ہونے آیا جلدی نال گئے غلام نو کہندے آٹے دا توڑا عمر دیکھن دے آتے رکھ دے ایتھے رکھ توڑا آٹے دا امیر المومنین تے میں کہتے بات فرمایا نہیں قیامت نو تیرو پوچھنی ہونی مینوں پوچھ ہونی ہے کہ بی بی قیامت نو میرے خلاف دعویٰ نہ کر دے. آٹے دا توڑا میری کانڈ تے رکھ آٹا پہنچایا لے بی بی جلدی کر روٹی بنا سالن دا سامان ہے دوسرا سامان جلدی کر روٹی بنا. اماں نے آٹا ویکھیا سامان ویکھیا کہہ لگی بچیا شاباش جوانی اماں نے تینوں امیر المومنین ہونا چاہیے پترا تینوں امیر المومنین ہونا چاہیے تیرے ورگا خیر خواہ بندہ تیرے ورگا درد دل والا بندہ مسلمانہ دا پیشوا ہونا چاہیے. عمر دی اکھیاں چانسو نے اماں میں اس امت دا خاتمہ میں اس قوم دا خادم عمر اللہ واللہ اللہ اماں معاف کر دے عمر لیٹ آئے عمر نو معاف کر دے عمر دیر نہ لائے میں نو پہلے آنا چاہیے سی میں بڑا دیر نہ لایا اماں عمر نو معاف کر دے اللہ واللہ اللہ. غلام کہندا حضرت جی آؤ چلیے کہنے لگے نہیں نہیں جڑے بچے میں روندے ویکھے میں روٹی کھا کے میں ہسدے ویکھنا چاہنا وہ تو چاہاں گا جدو بچے روٹی کھا لین گے اللہ واللہ اللہ یہ دا نام عمر ہے. اور مسلمان ذرا توجہ فرماؤ عمر نے ساری زندگی دیا محنت کمائیاں دا اللہ پاک نے صلہ کی منگیا ہے دعاواں کریا کر دے دعاواں کون عمر فاروق دعاواں کر دے جی دی جیب اندر جنت دیاں چابیاں او عمر جی دی نیکیاں آسمان دے تاریاں تو زیادہ او عمر جنوں کئی بار نبی پاک نے جنت دیاں بشارتاں سنائیاں اللہ واللہ اللہ. نبی جناب عمر دعا کر دے اللہم مرزقنی
शहादतन फी सबीलिका वजल मौती फी बलद हबीबिका। ए अल्लाह सोनिया दुआ करना उमर नूं जदों मौत आए ते शहादत दी आए, कह दो उमर नूं मौत आए, सारे बोलो शहादत दी आए ते नबी दे शहर मदीने जाए। किनियां चीज़ां मंगियां, सारे बोलो यार केड़ी केड़ी? शहादत दी मौत आए नबी पाक दे शहरे। इहदा तर्जमा पंजाबी च करदे आ, उर्दू च करदे आ, पंजाबी च करदे आ। जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे, जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे, अखां दे सामने मंजर, अखां दे सामने मंजर सुहाना होना चाहिदा, लबां ते कमली वाले दा तराना होना चाहिदा। किनियां चीज़ां मंगियां अल्लाह ने 3 अता कीतियां, उमर ने 2 मंगियां अल्लाह ने 3 अता फरमाइया। अल्लाह ने कदर की थी उमर दे ईमान दी, अल्लाह पाक ने मुल पाए उमर दे ईमान दा। अल्लाह वल्लाह कौन उमर जिस दिया रब दे रसूल तांगा रखियां, राजी दा तकण हुजूर दिया अखियां, इस्लाम दी ओ बन के बाहर आ गया, शाना वाला उमर जरार आ गया। अल्लाह ने शहादत दी मौत भी अता फरमाई। जमात करान लगे फजर दी जमात 26 या 27 जुल्हज। अबू लोलो फिरोज मजूसी अग दा पुजारी ईरानी नस्ल लाए खंजर लेके मिंबर दे पीछे लुक के बैठा। अल्लाह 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 किथे बैठा? मिंबर दे पीछे। फिर मनो कायनात दे लोगो दुनिया दी किसी मां ने वो पुत्र नहीं जमया जेड़ा उमर दे सामने अफा चक पा जाए, कोई मां ने पुत्र नहीं जमया जेड़ा उमर दे मुकाबले च आ जाए। इस बेईमान ने हमला कीता ते लुक के कीता, हमला कीता ते छुप के कीता है। नमाज पढ़ रहे ने, कुरान पढ़ रहे ने, पेट अंदर खंजर मारे। अल्लाह अल्लाह। हजरत ग्रामी के एक सहाबी ने अगे बढ़ के नमाज मुकम्मल कराई, नमाज मुकम्मल की थी। आधे सहाबा उमर फारूक दे उदारे, आधे दुश्मन दे पीछे दौड़े। इन्हें वेख्या, दुश्मन ने वेख्या, मजूसी ने वेख्या, सहाबा जड़ा है, इन्हें जल्दी नाल अपने हल के अंदर खंजर मारे, खुदकुशी की थी, वासले जहन्नम हो गया है। अल्लाह अल्लाह अल्लाह। उमर दियां तड़ियां जमीन ते जा पईयां, खून निकले आए। हाय हाय और लोगों नबी पाक दे सहाबी उमर फारूक दा खून गिरिया ते नबी पाक दे मसल्ले ते गिरिया, नबी पाक दे मेराब अंदर गिरिया है, नबी पाक दे मसल्ले ते उमर दा लहू गिरिया। क़यामत वाला दिन आएगा। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे मौला हुसैन दी शहादत दी गवाही करबला दा मैदान लेके आएगा, किसे सहाबी दी शहादत दी गवाही बदर दा मैदान लेके आएगा, किसे शहीद दी शहादत दी गवाही उहद दा मैदान लेके आएगा, उस्मान तेरी शहादत दी गवाही अल्लाह दा कुरान लेके आएगा, उमर दी शहादत दी गवाही नबी पाक दी मस्जिद दा मेहराब लेके आएगा। लोग तबारदारी कर रहे हैं। उमर ने फरमाया यार एक काम ते करो, अब्दुल्ला को बुलाओ, मेरे बेटे अब्दुल्ला को बुलाओ। अब्दुल्ला को बुलाया गया, आके वेखे आए खूनो खून बाबा, सीने ते सिर रखिया ते रोन लग पे। जनाब उमर फरमाते पुत्रा वेखी वेला लग ना जाए, हथों वेला गुजर ना जाए, जल्दी कर। अबू हुक्म करो जामी ऐशा कोल जा, एक तो मेरा सलाम करी अम्मा जानू और दूसरा गुजारिश करी अम्मी जी मेरे बाबा ते हमला हो गया है, मेरे बाबा दुनिया तो जान वाले ने, मेरे बाबा शहीद होने वाले। अल्लाह अल्लाह अल्लाह। अम्मी जी मेरे बाबा दी बड़ी तमन्ना, मेरे अब्बू दी बड़ी ख्वाहिश है कि नबी पाक दे पहलू अंदर कब्र दी जगह मिल जाए, नबी पाक दे पहलू च कब्र दी। अम्मा जी ऐशा फरमानिया ने अपने अब्बू को मेरा सलाम भी कही और
نہیں اما عائشہ نے کھلے دل نال اجازت دے دیتی. ایک میرا ابو بکر ستا ہے, دوسرا میرے سر دا تاج آمنہ دلال ستا ہے, اور تیسری نیت میں اپنے واسطے کی تھی میری قبر بنے گی, چلو مینوں اللہ جتھے جگہ نصیب کرے گا میں دفن ہو جاواں گی. میں عمر نو موڑ نہیں سکتی. عمر او بختاں والے جنوں میرے آقا نے اللہ کولوں منگ کے لے آئے. عمر او شخصیت ہے جنہوں اللہ کو میرے نبی نے منگ کے لیا. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی توجہ فرماؤ, شہادت موت بھی مل گئی نبی پاک نے شہر مدینہ مل گئی, اور تیسری اللہ نے خصوصی نعمت عطا فرمائی, قبر دی جگہ نبی پاک دے پہلو اندر مل گئی. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں, پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں, وہاں کے خار اچھے ہیں, وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے. نہیں بولے نہیں بولے. وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے, یہاں کے اچھے اچھوں سے, یہاں کے اچھے اچھوں سے, وہاں بیمار وہاں بیمار اچھے ہیں, وہاں بیمار اچھے ہیں. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں. میرے آقا کے سب ساتھی اچھے ہیں. اور یار نہیں بولے. میرے آقا کے سب ساتھی اچھے ہیں. تسی ہون نہیں پہ بول دے تے جے میں اپنے مرکز واسطے چندے دی پیڑ کی تھی تو بالکل نہیں بولنا ہے. میرے آقا کے سب ساتھی اچھے اچھے, اچھی بولو. میرے آقا کے سب ساتھی اچھے ہیں, مگر ان میں لیٹے ہیں جو پہلو میں, سوئے ہیں جو دامن میں, وہ دونوں یار وہ دونوں یار اچھے ہیں, وہ پیارے یار اچھے ہیں. مدینے کے در و دیوار اور بازار. جملے پسند آئے بولو. آجی تنویر انعام دے کے سنتا تن فری سنون دے تو جزاک اللہ کہہ رہا ہے. کون جزاک اللہ؟ اللہ قیامت والے دن صحابہ دا ساتھ نصیب فرمائے. اللہ قیامت والے دن عمر فاروق دے قدم اندر جگہ نصیب فرمائے. اللہ قیامت والے دن اپنا اپنے نبی دا دیدار نصیب فرمائے. حضرات گرامی عدل و انصاف دا آفتاب ہمیشہ واسطے نبی پاک دے پہلو اندر سو گیا. میرے پاک نبی نے فرمایا لوگوں سن لو, قیامت دی کڑی آئے گی, قیامت دی کڑی آئے گی, قیامت اعلان ہوئے گا, دنیا قبراں چوٹے گی. سب تو پہلے میری قبر دا دروازہ کھلے گا, میں قبر مبارک چو باہر آواں گا. پھر میرے ابو بکر دی قبر دا دروازہ کھلے گا, ابو بکر باہر آئے گا. پھر میرے عمر دی قبر دا دروازہ کھلے گا, عمر باہر آئے گا. پھر بقی والے دی قبراں کھلن گیا, بقی والے آن گئے. اللہ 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 آپ نے فرمایا پھر قافلہ بن کے اسی میدان حشر وچ جاواں گے. اللہ عمر فاروق دی عظمت سمجھن دی توفیق عطا فرمائے.